اللہ تبارک و تعالیٰ نے جوڑ کے بیان فرمائیے. فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول. فرمایا اللہ دی بھی اطاعت کرو تے اللہ دے رسول دی بھی اطاعت کرو. خدا دی بھی اطاعت کرو، خدا دے رسول دی بھی اطاعت کرو. فرمایا جیڑا بندہ اللہ دی تے اطاعت کردا ہے پر رسول اللہ دی اطاعت نہیں کردا، سرکار دے بوئے تے نہیں آمدا، درود نہیں پڑھدا، سرکار نہ محبت نہیں کردا، فرمایا انہیں رب دی اطاعت کرنے دا بھی حق ادا نہیں کیتا. ایک بندہ سرکار دی تے اطاعت کردا ہے پر اللہ دی اطاعت نہیں کردا، انہیں فرض نہیں پورے کردا، نماز والے پاسے نہیں آمدا،